السلام علیکم بھئی دوستو، ایہہ بھئی دوستو سامنے میرا گھر ہے تے بالکل جناب جیہڑا ہے میرے گھر دے بالکل ہی سامنے ایہہ جناب اک میرا گوانڈی ہے۔ آہ دیکھو جی، ایہہ جناب اوہ جیہڑی بیماری تسی سن رہے ہو، اوہ بیماری آہ دیکھ لو، بالکل جناب اس گاں دے اُتے ہے۔ تے روڑیاں جیہیاں تے سر دتا ہویا دھپ توں، گرمی اتنی جانور نوں لگ رہی ہے کہ اوہنے اپنا آپ لکایا تے اوہ جناب جھگ جیہی وی کڈھی ہے اس نے۔ تے جانور بڑا بے قرار ہے۔ اوہدے بعد جناب آہ ویکھو اگے، آہ جناب دوسرا اس تے جانور بچہ ہے، اس دیاں وی اوہی روڑیاں اُتے بنیاں ہوئیاں۔ تے جناب جیہڑا ہے ایہہ وی بے قرار کھلوتا بڑا۔ آہ دیکھو، ایہدے جناب رون دی کیفیت ویکھ لو۔ اوہدے وچ جناب ایہہ جیہڑی وڈی گاں ہے، اینی سخت گرمی لگی ہوئی کہ جناب ایہہ بالکل کھڑی وی نہیں ہو رہی اور بہت زیادہ بے اطمینانی تے جھگ منہ ولوں۔ تے جانور دے اُتے آہ دیکھو جناب، بالکل ہی اُتے روڑیاں بنیاں ہوئیاں اوہدے اُتے بہت زیادہ۔ تے بہت ہی عجیب کیفیت جانور دی، بے قراری آلی، بے اطمینانی آلی۔ تے ایہہ بیماری بہت زیادہ پھیلی اپنے علاقے دے وچ، سارے سندھ دے وچ وی، پنجاب دے وچ وی۔ تے ایہہ جناب جیہڑے نیں غریب لوک بیچارے، مزدور، محنت کش، دن رات اوہناں نے محنت کرنی ہے۔ تے جانور جیہڑا ہے اوہ اوہدی اک کیفیت ویکھ کے برداشت نہیں کر سک رہے۔ اس واسطے جیہڑے حکومت نے ایہہ پابندی لائی ہے کہ جانور دا گوشت نہیں کھانا، اوہ دیکھ لو بالکل ہی حقیقت مبنی ہے گل۔ اس واسطے میرے دوستو احتیاط کرو تے اس گل نوں برا نہ سمجھو کہ حکومت نے کیوں پابندی لائی ہے۔ تے اس توں بعد ایہہ اکھاں نال ویکھ سکنے آں اسی۔ تے اوہ جناب بالکل سامنے میرا گھر ہے تے میرے گھر دے بالکل ہی سامنے جناب ایہہ دیکھ لو کہ جانور موجود ہے۔ السلام علیکم ارشاد بھائی، ہور سناؤ، ٹھیک ہو؟ ہاں جی، ٹھیک ہے۔ اچھا، ایہہ دسو بھئی اس دے واسطے تساں اس نوں کی کی کھوایا، تہانوں کی دسیا گیا بھئی کی احتیاط کرنی ہے، کی اس نوں کھوانا چاہیدا ہے، گرمی سردی دے بارے دے وچ اس دے بارے کی کرنا چاہیدا، تسی اوہدا کی؟ اس دے بارے شروع چ اساں یعنی کہ کوٹ تمبا لے کے تے نم وچ پکا کے یعنی کہ، اچھا، دوواں چیز رلا کے اوہ دتا انہاں نوں۔ اچھا جی، تہانوں، اچھا جی۔ نم دا پانی ابال کے اوہدے نال نوایا وی انہاں نوں۔ اچھا۔ تے کوئی فرق نہیں پیا اوہدے نال۔ ہاں ہاں۔ بس اس طرح پھر کسے نے ہور نے آکھیا، کسے پنیر لے لو تے شرات لے لو تے اوہ یعنی کہ اوہ پکا کے اتنے 2.5 لیٹر پانی وچ یعنی کہ جے 1 لیٹر رہ جاوے، ہاں ہاں، اوہنوں اتار کے یعنی کہ اوہ پلا دینا۔ ٹھیک ہو، ٹھیک ہو۔ اوہ وی پلائی کھلوتے ہیں۔ اچھا۔ اور اوہدے نال وی کوئی نہیں فرق نظر آیا سانوں۔ مڑ کسے آکھیا بروفین دا سیرپ لے لو۔ اچھا جی۔ اوہ پلاؤ، چار پنج بوتلاں اوہ سیرپ دی، اوہ یعنی کہ اساں پیوا پیوا کے، اچھا، ویہلی کیتی کھلوتے ہیں۔ مڑ کسے آکھیا پیناڈول دی گولیاں نال کھوا، چار چار پنج پنج ہک خوراک۔ اچھا۔ اوہ صبح شام گولیاں دے رہے ہیں آٹے ملا کے۔ اچھا جی۔ اوہدے نال ہی کوئی نہیں نا بخار اتر رہیا۔ اچھا جی۔ بڑی یعنی کہ اک تاں دھپ تے اس نوں بچا دی جیہڑی کیفیت میں ویکھی ہے نا، دھپ تے اس نوں بہت زیادہ دھپ پٹیندی ہے، ایہدی جلد نوں بہت زیادہ اوہ یعنی کہ ہوندا ہے۔ اوہ تاں ذرا جی اوہنوں ایہہ سر صرف اگاں کرن دی جگہ ملی ہے اس دے وچ، تے میں ویکھیا تے اس دے وچ سر اپنا اگاں کر کے تے اس جگہ دے وچ اس گاں اپنا سر جیہڑا ہے اوہ لکا کے تے جناب کھلوتی ہے۔ نہ پٹھے کھا رہی ہے، نہ باہندی ہے۔ ہاں جی، ہاں جی۔ بس بڑی۔ تے اس توں بعد جناب اک جیہڑے ڈاکٹراں نے یا جیہڑے اشتہار دے ذریعے یا تہانوں لوکاں نے دسی ہوسی بھئی اس بیماری دا ایہہ علاج ہے، ایہہ ٹیکہ ہے، حکومتی تدابیر جیہڑیاں ہن، اوہ تساں سنیاں نیں یا اوہناں تے عمل کیتا ہی نہیں؟ اوہ تہانوں کی دسیا گیا بھئی ٹیکہ ہسپتال دے وچوں پیا ملسی، کی ہوسی یا مڑ لا جاسن؟ اتھے بلایا سی فون کر کے، آ وی گئے ہن۔ اچھا جی۔ تے انہاں آکھیا اس بیماری دا ویکسین ہے ہی کوئی نہیں۔ اچھا، ایہدا یعنی ایجنٹ ہے ہی کوئی نہ یا آیا کوئی نہیں۔ احتیاطی تدابیر کوئی تہانوں دسی ہوسی نیں بھئی دھپ توں بچاؤ، آہ کھواؤ، اوہ کھواؤ، اوہ تاں انہاں کجھ آکھیا ہوسی نا۔ جو کوئی تہانوں کوئی آکھے نا، جی جی، کوئی فلانی شے دی، فلانی شے دی، یعنی ایہہ کر لو، اوہ کر لو، تسی یعنی کسے گل نہیں یعنی کہ رد کرنی۔ اچھا۔ جو کچھ وی آہدے یا تسی یعنی اوہ استعمال کرو۔ ہاں، جو یعنی سیانا بندہ تہانوں دسدا ہے، اوہ پرانے ٹوٹکے اپنے دے حساب نال، اس حساب نال چل لو۔ استعمال کرا رہے ہیں، ہالے تائیں کوئی نہیں، اللہ دا کوئی کرم، مہربانی۔ اللہ، ہاں، یعنی تساں اس امید تے ہو بھئی اللہ کرے کوئی ویکسین آ جاوے ساڈے ملک دے وچ، تاں اساں اپنے جانوراں نوں دے کے تے جیہڑی اساں مزدوری کیتی ہوئی ہے تے اپنے ضرورتاں پوری کرن واسطے ایہہ چیز رکھی ہوئی ہے، تے اس نوں اپنے استعمال وچ لایا وے، ضائع نہ ہووے۔ تے اللہ تعالیٰ تہانوں ایہہ جیہڑا نا اس دا صلہ دیوے۔ اس واسطے تساں بہت محنت کریندے ہو، دن رات بھجدے ہو۔ ہاں جی۔ ہاں جی، بالکل۔ تے ایہدی جیہڑی تدابیر ہن، تہانوں دسیاں جا رہیاں ہن، انہاں تے عمل کرو، انہاں نوں دھپ توں بچاؤ، انہاں دے ہور جناب جیہڑا انہاں نوں کوڑی چیز یا جو وی اپنا دیسی طریقہ دس رہے ہن لوک، کیونکہ ویکسین تاں آئی کوئی نہیں، تے اوہدے اتے عمل کرو، اللہ تعالیٰ خیر کرسی انشاءاللہ تعالیٰ۔ تے اس کم دے وچ تہانوں اللہ تعالیٰ محفوظ رکھسی بیماری توں۔ مہربانی جناب، شکریہ۔ اس گل دا بالکل پالن کرنا چاہیدا ہے کہ گوشت نہیں کھانا۔ اس توں بعد حکومت والی جیہڑی گل ہے بھئی کیوں پابندی لا دتی ہے، بالکل حقیقت تے مبنی ہے۔ تے اپنی احتیاط کرو۔ تے اس جناب جانور جیہڑا تہاڈے کول ہے، اس دی دوائی دارو دا جو وی طریقہ کار دسیا گیا، اس نوں استعمال کرو۔ بہت مہربانی بھئی دوستو۔